حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی هذه الساعة وفی کل ساعة ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائن حتی تسکنہ ورزقات والمتمتعہ فی محمد وآل محمد واجل فرج رب صلی اللہ محمد وآل محمد الہی صفی ازا عظیم بارگاہ قبول فرما قبولیت دی جگہ امین سارے کھائے میرے اللہ اس شہر دے جتنے مومنین و مومنات حاضرین مجلس سے جتنے مرحومین اور خصوصاً بانی مجلس سے مرحومین اور دوار حاجی ارشاد اور صابر حسین دے والدین وقار حسین دے والدین اور ثاقب بھائی دے والدین مارا حق نواز صاحب دے والد جتنے مرحومین ان میرا اللہ اس ذکر دا صدقہ مرحومین دے درجات مزید بلند فرما بیمارن شفائے کلی عطا فرما بے اولادن و اولادن ارینہ عطا فرما جتنے بے رزق انہوں والی مشہد خزانے تو ڈھیر سارا رزق عطا فرما اول و آخر جتنے شیعہ سنی احباب بادشاہ دی مجلس سے چاہے ہو میرا اللہ اس ذکر دا صدقہ جتنے ہاتھ بلند نے لوگوں بہت جلد زواری کربلا نصیب فرما زواری شام زواری مشہد حکم نصیب فرما بھائی جان اگے دعا کر بیٹھا اور پھر کر دینا کہ حاضرین مجلس سے جتنے مرحومین ان میرا اللہ مرحومین دے درجات مزید بلند فرما کروڑا دعاواں کراں تے نتیجے علی کو دعا مشکل دور ہے اس ذکر دا صدقہ سڈے پردے والے حقیقی وارث ولی الاسر حجت دوراں امام زمن دجل ظہور فرما دعاواں دی قبولیت واسطے ایک صلوات و آواز بلند تلاوت صلوات گرمی دی وجہ تو یہ پڑھ رہے ہو یا کوئی سارے شامل ہیں امام ششم فرمیندے جڑا بندہ ساڑی ذات تے بلند درود پڑھے اس مومن دے رزق کچھ کدی کمی نہیں آ سکتی کوشش کرو مل کے صلوات اجازت ہے جناب نوکری دا آغاز کیتا جائے بڑے ہی واجب العزت واجب الاحترام جناب شوکت رضا شوکت صاحب دے حکم دی تعمیل ضروری آئی جناب دے چہریاں دی زیارت ہو گئی سیدہ دے پتر دے نوکر دی فہرست وچ نام درج ہو گیا امام حسین علیہ السلام دا ذکر وہ ذکر ہے جس ذکر وچ ساہ لئیے تے ساہ عبادت ہے میں شاید گل نہ کردا میں 4:17 پڑھن لگا اس لیے دے بعد 2 قصیدیاں دا حکم ہے پھر ذکر مصائب مگر میں ماحول نو ویکھ کے گل کر رہا یقیناً اس گل کرن دے بعد میرے پڑھنے چ انتہائی آسانی ہو جاسی کہ علی اکبر دے بابے دی مجلس دے مقام ہے کہ بادشاہ دی صف تے بہ کے جڑا ساہ لیا جائے وہ ساہ عبادت وچ گنیا جاندا ہے علی ولی اللہ پڑھنا لیا کدی مصلی تے بہ کے سوچی جس ذکر وچ ساہ لئیے اگر وہ ساہ عبادت ہے اس ذکر وچ اگر تہاڈی زبان ہلے تو عبادت دا معیار کتنا بلند تھوڑا جا آواز کھول دو اس دا مہربانی کر تھوڑا جا آواز کھول چل کمال رہے ہیں مگر چلو تھوڑی جی ہیلپ کر دے سو ذرا دن رات دیاں نوکریاں بادشاہ دیاں 4:17 پڑھیے جی 17 میں جناب شوکت رضا شوکت صاحب دیاں پڑھ دینا کوئی عرصے تو انہاں دیاں 17 پڑھ رہے ہیں بڑی کمال سطر مالک انہاں دی قدم قدم تے محافظت فرماوے اور قلم وچ مزید تاثیر عطا فرماوے پاڑے ملتان دا نہیں بلکہ پاکستان دا ایک فخر نے عزاداری دے حوالے نال قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب حر نال ہوگی قبلہ دس رہے ہیں تو نہ سوال کیتا ہو نہ کیا بھی سمجھ نہیں آ رہی کہ تواڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں رکھیا ملتان ہے اگر ایتھے میرے خیال اس گل نہ سمجھ آئی تو پھر جہان اس کسے بندے نو سمجھ نہیں ہونی قبلہ کیا حسین تو ہاتھ رکھنا تے خون رک جاویا شبیر ارادہ کرنا تو خون حسین سوچ دے بنا تے خون رک جاوے انہاں کہتے کوئی دلیل تے دیو سرکار حر مسکرا کے فرمایا میں دس دینا یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی مہربانی جی
میں چونکہ بادشاہ حسین دیا نوکریاں چاہ صبح تو لے کے ہن توڑی 5ویں 6ویں نوکری ہے اور اجے تھوڑی سٹی چ ایک جگہ تے ہور نوکری دینی ہے. میں بالکل قریب تو شروع کیتا ہے, ایک لمحہ جناب دا ضائع نہیں کیتا چونکہ گرمی چوکھی ہے. تے میں بھی جا کے جے بادشاہ دی کہ نوکری دینی, میرا نہیں دل بھائی تسی پیچھے رہو, میرا دل ہے تسی میرے نال رہو, تسی جتنی جلدی میرے نال سفر کر سو. میں ایک سطر پڑھے ذہن دے حوالے کر لے سا. قبلہ کاظم کفائی صاحب دی ملاقات عالم خواب جناب ہور نال ہو گئی. انہاں کہ سمجھ نہیں آ رہی تہاڈی پیشانی دا خون روکن واسطے شبیر سیدہ دا رومال کیوں رکھیا. حسین ہاتھ رکھنا خون رک جاویا, شبیر ارادہ کرنا خون رک جاویا. حسین سوچ دے بنا خون رک جاویا تو کوئی دلیل ہے. سرکار ہور مسکرا کے فرمایا میں دس دینا, یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی. پھر سن لو, یوں مجھ پہ مہربان تھے دارین کے والی, چاہتے تھے کہ جنت میرے رستے میں کھڑی ہو. باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا, مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی ہے. بولو حیدری علی علیہ السلام. صحیح مہربانی جی, بہت شکریہ. صحیح باندھا تھا رومال اس لیے شبیر کا دل تھا, مجرم جو بڑا ہے تو سفارش بھی بڑی. قصیدہ پڑھیے. چلو قصیدے تو پہلے 4 17 پنجابی زبان دیاں پڑھی. اس بندے نے سنائیے جس بندے دا عقیدہ ہے کہ میں میلاں تو غازی عباس علم نظر آوے تو میں جھک کے ہاتھ متھے تے رکھ کے سلام کر دوں. صدیقی صاحب اللہ تعالیٰ صحت دے اور جتنے بزرگ مالک صحت سے سلامتی عطا فرماوے. اس بندے نال گل ہے جس بندے دا عقیدہ ہے کہ میں علم عباس علیہ جھولی چاواں دعا منگا تے اللہ فوراً میری دعا قبول کر لیں. 4 17 سنو تے پھر قصیدہ پڑھ دیاں کہ مینوں مشکلاں تو نہیں ڈر لگدا. ملتان نے اگر ایتھے سرائکی پنجابی دی سمجھ نہیں آنی تو پھر میرے خیال ہو رہی کسے نو نہیں آنی. مینوں مشکلاں تو نہیں, ایک باری بولو, مینوں مشکلاں تو نہیں. او دی وجہ کی ہے مینوں آسرا قدر شناس دا ہے. مہربانی جی, من دکھ لگنا ہے اس عزادار تے اس ماتمی تے جڑا حلقے کھڑ کے حضرت عباس تا ماتم کر سکتا ہے. پھر فضائل باب الحوائج سرکار حضرت عباس دوے تے وہ بولنے نہیں تے سر ہلا دے وے. کوئی بندہ میرے تے سوال کرے کوئی دلیل ہے ممبر حسین تے کھڑ کے آکھرے ہیں مینوں مشکلہ تو نہیں ڈر لگدا, مینوں آسرا قدر شناس دا ہے. جے گھر تے علم دا سایہ اگر وہ چپ رہا تے دکھ لگ سی میں دلیل پہ دینا. مینوں مشکلہ تو نہیں ڈر لگدا, مینوں آسرا قدر شناس دا ہے. اور مینوں علم دے تھلے انج لگدا ہے میرے سر تے ہاتھ عباس دا ہے. علی پیر مہربانی جی, ہاتھ کیا بولو حیدری. آؤ سن, بڑی مہربانی جی, بہت شکریہ. مینوں علم دے تھلے انج لگدا ہے میرے سر تے ہاتھ, سر بولیا ہے مینوں علم دے تھلے انج لگدا ہے میرے سر تے ہاتھ عباس دا ہے. ایک قصیدہ میں کچھ مہینے ڈیڑھ تو مخدومہ جڑے لفظ عطا کیتے نے وہ ممبر حسین تے پڑھے, اور اتنی کو خیرات ملک سے نہیں بلکہ دنیا دے ہر ممبر تے ملی جتھوں نوکری بادشاہ میرے کو لئی. میرا دل میں اس قصیدے تو آغاز کردا. پھر میں گڈی تو اتریا تے بھائیاں میں نے حکم بھی اس قصیدے دا کیتا. ایک سیکنڈ دی گل ذرا سنیا ہے. لڑائی کسے مسئلے دا حل نہیں. لڑائی نال گل وددی ہے گھٹدی, لڑائی نال مسئلہ خراب ہوندا ہے ٹھیک نہیں ہوندا. قصیدہ پڑھیے. لڑائی ہے ہی کوئی نہیں, حسین دا ممبر تے لڑائی والی جگہ ہی کوئی نہیں. جتنے شیعہ سنی احباب تے شریف فرماؤ کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں, ممبر تے کھڑ کے قصیدے دی شکل وچ اگر آکھو تے گل کریے صحیح. نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے, نہ لڑنا ہے تے نہ بولو یار, نہ لڑنا ہے تے نہ. پھر سن لو, نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے. تے ہن ملتان سوال کرے بس سیدزادہ نہ لڑنا ہے تے نہ ڈرنا ہے تے پھر کرنا کیا ہے. میری کوئی ذاکری نہیں, میری کوئی طاقت نہیں ہے, فقط اس بادشاہ دا چونکہ میرا ایک توسل علم والے نال اس بادشاہ دے بابے دی فضیلت ہے. بادشاہ جانن تے 70 جانے یقیناً اگئی ماحول جنت مگر مزید خوبصورت کر لگا. کوئی بندہ سوال کرے نہ لڑنا ہے نہ ڈرنا ہے, کرنا کیا ہے میں دس دینا. نہ لڑنا ہے نہ حبداراں ڈرنا ہے, جے تائیں زندگی ہے در کر شاباش سارے حیدر. بولو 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 مت ہو سکتے بول دیو ہاتھ جاؤ بولو حیدری. گرمی بڑی ہے
تے کوشش کرو بھائی میرا بھی زور نہ لگے تے میں تو بار بار نہ آکھا ذرا مل دیا تے لطف لیندے آؤ. نہ لڑنا ہے نہ حبدارا ڈرنا ہے جے تائیں زندگی ہے حیدر حیدر. ہاتھ جاؤ بولو حیدری. دوجا نعرہ حیدری, تیجا نعرہ حیدری, چوتھا نعرہ حیدری. بازو بلند کر کے بولی پنجواں نعرہ حیدری. دوجی گالی کرنے لگا صحیح ہاں حیدر کرنا ہے سولیوں تے بھی دم بہرا دا بھرنا جے تائی زندگی ہے حیدر حیدر کر. اچھا حیدری سولی ہوتے بھی دم باراں دا بھرنا ہے جے تائی زندگی ہے حیدر حیدر. میں بڑی جلدی وہ سطر تے آ گیا جس سطر تے مخدومہ میں اتنی خیرات ملی میری سوچ تو زیادہ صحیح. ذرا سنے آئے لطف لوے سولی ہوتے بھی چیلنج کر کے پیا دے روک لوے جگ سارا نوکرا رکے سامک سکے دن ذکر علی دا مکڑا. بڑی مہربانی صحیح بسم اللہ جی صحیح بالکل نہیں مگر بے شک صحیح روک لوے جگ سارا نو سامک سکے دن ذکر کیوں مکنا نہیں ایسے عبادت وچ ہی جینا مرنا جے تائی زندگی ہے حیدر حیدر کر. اچھا شاید میں شعر نہ پڑھائی کیونکہ بادشاہ دی نگریش کھڑا ایک ولی دی نگریش کھڑا تے میرا دل ہے کہ میں ایک سطر پڑھا نہیں میں جناب دے دلہ تے نقش کرا ایک سطر پڑھئیے اور جی. ایسے عبادت وچ ہی کیا کائنات دے جس کو نجائیو تھے بادشاہی تے بادشاہی دے پتران دا ناچ آ جا رہے ڈسو تے صحیح کس حضرت دا مالک علی کس فضیلت دا مالک سرکار محمد مصطفیٰ دا بھرا ملتان دالے میری جرت نہیں میری مجال نہیں میں دو سطرہ تیرے ذہن دے حوالے کردہ تے بند آپ کر لوی. نام علی دا رہندہ دل دے اون دی گلی دا ساگ شہباز کلال بڑی مہربانی جی بہت شکریہ صحیح بہت شکریہ مہربانی حضور. ایک قصیدہ تواڈے حکم دی تعمیل وچ ایک میں ہور پڑھدا او دے بعد ذکر مصائب سفین دا میدان بادشاہ علی علیہ السلام فرمایا میرا کیڑا پتر حملہ کرسی میرا اچھا بولو میرا سرکار حسن آکھیا میں علی فرمیندن نہیں سرکار حسین آکھیا میں علی فرمیندن تے بابا پھر کون لڑسی علی مسکرا کے فرمیندن تسی سنیا نہیں میں اپنے پتران دی گل کی تسی بادشاہ محمد دے پترو میں گڈی تو اتریا بادشاہ حسین علیہ السلام دا ممبر گواہ ہے ایک قصیدہ تے میں پہلا پڑھو یا سو بھی ناک دیتا ایک قصیدہ کوئی اور پڑھو گا سونا میں نے کہا نہیں جی وہ پرانا قصیدہ پڑھو میں کہا کوئی نویں پڑھ لینے دیو وہ نہ کہا نہیں وہ جدو ہی تسی پڑھو وہ نویں ہی ہوگا کوئی ایک سطر سن لو پھر تواڈے حکم دی تعمیل سرکار حضرت علی علیہ السلام فرمایا تو ان سمجھ نہیں آئی میں اپنے پترہ دی گل کی
اجے گل کر رہے ہیں قدمہ تے دو ہاتھ ویکھیا تو حضرت عباس سرکار علی فرمیندے غازی کو جا کھڑے بابا تسی آکھو تے میں جاواں لائٹ لیا تسی گل نو میرے خیال ہے بھائی گل تواڈے ذہن تو گزر گئی ہے. ایک مثال میں تانوں دینا اتھوں مجمع چ کوئی بندہ اللہ نہ کرے اٹھے اتھے اگلے چوک وچ اودی کوئی کسے نال پرانی گل ہوے تے اودی لڑائی ہو جاوے وہ پیچھے ہٹے تے تانوں آکھے بھائی یار میں اتھے گیا تے اوتھے نہ میری کسے نال پرانی گل آئی تے میری لڑائی ہو گئی ایتھوں کوئی نہ 4-5 جی اٹھ پوسن اکثر چالی یار وید دیا چل کے کون لڑے تیرے نال کوئی دوست احباب سجن بیلی اوتھے اگے جان تے پرو کوئی بندہ ٹر کے بھج کے آوے تے انہاں دسے بھائی تسی 5 ہو تے او 10 نے چلو تواڈے تے انصاف ہے او جڑے نال ٹر سن ہو جا سن کسی آکھنے میں روٹی کھانی ہے کسی آکھنے یار میں ہاسپٹل جانا ہے من فلاں کم میں تے جس اگے سر ہلایا ہن سوچ لکھاں دی فوج صفین دا میدان 11 سال دا غازی پیو دیاں پیراں تے ہاتھ رکھ کے آدے تسی آکھو تے میں جاواں بادشاہ فرمایا حضرت عباس نو غازی بھیج میں دینا مگر لڑنا انجے بھائی ویکھن والےاں نو پتہ نہ لگے بابا تواڈے نال وعدہ ہو گیا حملہ میں کرسا میدان چ آواز علی علی دی اچھا ٹھیک ہے علی علیہ السلام فرمایا مالک اشتر غازی عباس نو خیمے چ لے کے جاؤ عباس نو جنگ دا لباس پواؤ حضرت عباس جنگ دا لباس پا کے گھوڑے دی زین تے سوار ہو گئے امام حسین بھیرا دے رہوار نال ٹرنا شروع کیتا چند قدم ٹرے تے جڑا دوجے پاسے لشکر آئی او دے چوں بندے آکھیا جی ایک علی دا پتر ہونا کہ ٹینشن ہی کوئی نہیں ایڈے وڈے پہلوان فائٹر جنگجو حملہ ور اسی لے کے آیا نا اسی غازی عباس نو تے حملہ کرن ہی نہیں نہ دینا جنوں صفین تھوڑی جی یاد ہے تھوڑا جہا تے ہس پاؤ ہونا کہ غازی نو اسی حملہ نہیں کرن دینا اسی ایڈے وڈے پہلوان پہلی صف وچ پہلی لائن وچ کھڑے کرنے عباس نو اسا حملہ نہیں کرن دینا کہ سنیا امام حسین چہرے تے باب علی دا جلال انج کر کے بھیرا دا چہرہ ویکھ کے جڑا غازی دا تعارف کروایا پڑھیے قصیدہ صحیح میرا علما والا ویرے کو دن لوگ جرارے ہونا کہ غازی نو لڑن نہیں دینا عباس نو لڑن نہیں دینا جواب سنی اکبر دے بابے دا ہاں لوگ جرارے میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میں ویکھ سکون رکے سی میرے غازی دا ایک وار شاباش شاباش اے ہلکے تے ماتمی دا ہاتھ ہے شاہ ہاتھ کے صدا محتاج نو ہاتھ کیوں بولو حیدری میں ویکھ سکون رکے سی مالک شرمول علی نے قدمت ہاتھ رکھیا اس کے بادشاہ فوج وڈی میدان وڈا جنگ وڈی تسی آپ حملہ کروا تو غازی نو کیوں بھیجیا ہے علی سردار دے چہرے تے مسکراہٹ آئی فرمیندے مالک گھبرا نہیں جنوں منگیا پاک بطول میرا غازی ہو جا مہربانی سار اے ہاتھ سلامت رہے جنوں منگیا پاک بطول انہاں کیا غازی لڑنا کہ میں سنی او شاہکار ہر ایک دی گردن اڑسی ہر ایک دی گردن اڑسی جلسی جا تلوار حملہ کیتا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بیٹا اور تعریف کیا کروں میں تو بے مثال ہے ارے عباس اور خدا میں اتنا سا فرق ہے عباس ہے جلال خدا جلال اچھا شیعان حیدر قرار دا عقیدہ ہے کہ سپر پاور اللہ دی ذات ہے عقیدہ ہے جناب سپر پاور اللہ دی ذات ہے تو پھر محمد والے محمد یہ ہر بندے دا عقیدہ ہے لو شیر دا لطف لوی آئے سرکار حضرت عباس پھر حملہ ان کیتا بھئی فوجی نسے انج نسے بھئی وید دے سجے آئے تے بھج دے کھبے ہے چونکہ مجلس لائیو جا رہی ہوندی ہے پوری دنیا تن ویکھ رہی ہوندی پھر شیعان حیدر قرار دا عقیدہ ہے بھئی سپر پاور اللہ دی ذات ہے تو پھر محمد والے محمد اصحاب محمد نو کدی بھی خدا نہیں آکھیا تائید کر دے اس گل دی کر دے ہو تائید اسی بات سے علی علیہ السلام دے شیعہ ہو اور علی علیہ السلام سجدہ کر کے دس ہے جو اللہ ہے بڑی مہربانی سرکار حضرت عباس حملہ کیتا فضائل میرا مک گیا چونکہ میں شاید گل نہ کرا ایک سطر میری سن لو تو میں فضائل دا سلام کرتا پہ سرکار حضرت عباس کے حملے تو بعد حملہ انج ہویا بھئی تھاڑ وکھرے تے سار صرف وکھرے نہیں ہوئے ہوا چڈے وہ جڑے بندے غازی عباس کے حملے تو دور کھڑے ہیں وہ نہ دوروں سار اڑ دے ویکھے تو نہ کیا بھجو علی ہے
انہاں کیا نفسو علی ہے انہاں کیا بھجو علی ہے بھجنے پہ بندیاں نو غازی سڑ مار کے پہ دین آج بھجن نڈے سا تو اکونا ہو نڈے سا فرہ انہاں کیا کوئی وجہ ہے کوئی دلیل ہے کوئی وجہ ہے سنی نہ ہون دے ساتھ میں کلوگی عباس سڑیں دے میں کلوگی عباس سڑیں دے میں کلوگی عباس سڑیں دے میرا پیو ہے در کر رہا آدھا پیا ہائی رت اکبر دی شادی دی چونکہ میری کو پنجویں نوکری ہے چھویں تے ہر جگہ تے آج بادشاہ علی اکبر دی منظوری آئی چونکہ دو جگہ تے برآمدگی آئی شبیر دے بچڑے دے سیرے دی تو میرا دل ہے کہ میں دو وین علی اکبر دی برچی دے کر جاؤں تے نہیں ویکھیا پیو پر نہ کے رو کے سیدہ دائی میں کو کچھ نہیں ڈسدا وچ کاربل دے مسئلہ دا پتر کو بسم اللہ میں کو کچھ نہیں ڈسدا وچ کاربل دے مسئلہ دا پتر کو بڑا اوکھا جملہ ہے او کھڑا حق لا دے دے غازی کو او اکبر دی لاش پہ آکے او کدی منہ چم دے کدی گال چم دے ہاتھ بھجی ہوئی ساگ چے سیدہ دے اکبر بول پیو دی داڑی سفید بس قبلہ آگئے انہوں نے انتظار اس کھڑا اس انہوں نے حکم دی تعمیل ہو گئی 5-8 منٹ میرے پاس سے لکھیا ہے بڑا سونا یہ حسین علی اکبر پچھلے مائک بند کر دے سوئے تھوڑا جا آواز بتا دو اجازت ہے صحیح میں تھوڑا جا مصاحب توڑے تو اجازت لے کے پڑھ لواں بڑا نفیس آئی شبیر علی اکبر پہلی گالے سونا اتنا ہی کہ علی اکبر نو 18 سال برکے چھپا لے نفیس اتنا ہی جو زینب اکبر دے بدن تے 18 سال مٹی نہیں لگن دی تے کدی مسلح تے بے کے یا مجلس حسین چ بے کے سوچی بھئی ایڈا جو سونا آئی حسین علی اکبر پھر زین تو کیویں جھڑے اسی کربلا دے میدان وچ کتاب دنا ہے مجالس المنتظرین اور لکھ دن کے میدان کربلا حسین بادشاہ دے قاتل سب تو ڈھیر علی اکبر مارے سین لیلہ دے پتر دا گھوڑا جس پاس سے جاوے آؤ تھے لاشاں دے ڈھیر لگ جاوے پھر جدہ حملہ علی اکبر بادشاہ کیتا تے انہاں کمینیاں چوئی کمینہ ہی جس تنائی حسین بن دمیر سارے اکھلانت بے شما ایسا کہ سینج نہیں لانا میری امامہ بھیڑا دے روڑ دی آواز بلند دے یقیناً پردے چو بی بی موجود ہے جس 18 سال اکبر نے مرکے چھپا لیا ہو ہی نہیں سکتا شہادت حسین دے پتر دی ہوئے تے پردے شام علی ملکہ مکان نہ جھلے بس ایک عقیدت تنہائی کر دے ہوئے آئے وہ سکے سینج نہیں لانا انہوں دھوکہ دے کے زین تو لاؤ وہ لکھ دن کہ جس راستے تو حملہ کر کے علی اکبر بابے دا سلام کرنا اتھے جھاڑیاں ہیں ہو سکیا کوئی جس واسے بابو کوئی جس پاسے ہون جس لئے حسین دے بچڑے دا گھوڑا واپس آوے ایک کٹ کے گلہ لاؤ دوجہ برچی دا پھل اکبر دی کڑے چ مارو سونا حملہ کر کے ملتان علیہ لیلہ دے پتر گھوڑے دی باغ بلائی تاریخ لکھ دیا جے 5واں یا 6واں قدم اکبر بادشاہ دے گھوڑے نائی چایا تے ایک کمینہ اٹھے تے ہس کے آدھے علی اکبر تین جانگی آدھے تیری پھوپیاں دے خیمیاں نو بھا لگے وہ لفظ بھا جدو بادشاہ سنیا ان گھوڑے دی زین چ بے کے مڑ کے ویکھیا علی اکبر مڑ کے ڈٹھا تے اس کمینے برچی دا پھل علی اکبر نو مارے تو آڈے تے سوال کردہ چونکہ ملتان دے بزرگ ازادارو برچی کیویں ہوندی اس نے پچھلا حصہ لکڑ دا اگلا حصہ لوئے دا علماء لکھ دیں اتنا وجہ ایڈا تیز اور وڈا وار آئی کہ برچی کانڈے چ لگی ہے تے لوئے دا حصہ علی اکبر دے سینے والے پاسوں باہر آئے ذاکری کچھ گلن جنہ دا تعلق اشارے نالے ایک اشارہ سمجھو میں وین کراں اس جس لئے برچی ماری ہے نا جڑا لکڑ دا حصہ ہی نا او علی اکبر دی کانڈے چ بھن چھڑیا میں نہیں پتا تو کس خیال اچ بیٹھے جڑا علی اکبر نو برچی لگی ہے نوکر سہی جھک دے اپنے گھوڑے دے گل اچ بائی پائیاں جڑے چٹیاں داڑیاں لے تسی تے ہائے کر دے وے آئے اکبر اپنی سوارین پہ دن جتنا جلدی ہو سکتے ہی میں نے خیمیاں دے قریب پہنچا گھوڑا دے کیوں مولا علی اکبر دن تو نہیں جاندہ میرا پیو ضعیف ہے میں جوانا بادشاہ علی اکبر دے گھوڑے دوڑنا شروع کیتا
9वें या 10वें कदम ते ना निवासे रसूल दा पुत्र घोड़े दी जीन तो जमीन ते आया ते लांदे पहली अकबर हक्कल दी है बाबा बाबा जल्दी आ तेरा पुत्र जीन तो जमीन ते झड़ पे हालत वेख सो हुसैन अलैहिस्सलाम दी वो लिख दिन के शबीर दी पग दे पेच खुल के गल ए जेड़े हुसैन मौला दे हाथ आए ना ओ इंज कमर ते भैन ते फिर फिरान इंज नहीं ना वेख सकदी खैमे दा लड़ हटा के बीबी पूछे हुसैन क्या होया जमीन ते झड़ के प्या दिन भैन मेरा अकबर मोए बीबी आदि किन वैन है बस मुक्की तमहीद कोई होर होया तो शायद लंबी तमहीद होया मेरे बाद किबला शौकत साहब मैं 4 या 5-6 मिनट च मैंबर उन्होंने हवाले करता पिया हुसैन आदिन अली अकबर सड़िया मैं पुत्र नूं मिलन वैन पता है हुसैन खैमे चो किवें टुरे नागा नसीम अब्बास रिजवी साहिब दे दर्जात बुलंद होवन वो फरमांदे होंदे कि खैमे चो शबीर ही टुरे करबला दे मैदान च अली अकबर नूं सद मार के इंज टुरे जिवें 6 महीने दा बच्चा अपने सिर कदी सज्जे झड़दे आए कदी खब्बे औखा ते भावे सौखा बस वैन दे करीब आ गया औखा ते भावे सौखा 9 लाख चो शबीर उत्थे आए जिथे अली अकबर रेत ते आए ए हालत आई सही ए हाथ मेरे बादशाह दे सीने ते अखा बंद है अली अकबर बेशक थोड़े समझे आए हाय जरूर करे आए इतनी हाय करे आए भाई नाल अल मोमिन गवाह बन जावे जदों हुसैन आए अली अकबर दे करीब ते अकबर खुशबू महसूस की है बाबे हुसैन दी हाथ बिला तशबी सीने ते ही रहे अखा खुल गई अखा खुली इससे बाद बाबा जी अकबर बाबा आ गए हो हुसैन आदिन हाँ अली अकबर आ गया बाबा एक सवाल पूछा हुसैन आदिन पूछा ते बाबा तुहाडे चेहरे ते मिट्टी क्यों है नहीं शायद मैं तुहानू समझा ही नहीं पिया सकदा शबीर आदिन क्यों अकबर आदे बाबा घोड़े दी जीन तो ते मैं झड़िया मिट्टी तुहाडे चेहरे ते लग गई हुसैन आदिन कितनी बार झड़े है आदे बाबा एक बार हुसैन आदिन तेरी जवानी दी कसम है मैं खैमे तो तेरे आउण तक पता नहीं कितनी बार जमीन ते अकबर बाल आई इन बाबे दे चेहरे मिट्टी साफ की थी साउंड वाले भाई थोड़ा आवाज दे से मैं एक बैंड कर लवा इन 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 हाथ मत्थे पे रखे बाबा पीर रियाज शाह रत्तो आला लिया जुमला है करवट करवट जन्नत नसीब होवे अकबर बादशाह ने मत्थे ते हाथ रखा दिन बाबा बाबा पुत्र दा छेकड़ी सलाम होवे आदिन टुर चले आए हुसैन आदिन अली अकबर आदिन हाँ बाबा हुसैन आदिन तेरे बाद जिंदा तो मैं भी नहीं रहना अली अकबर जी बाबा अज उन सलाम करना जिवें पहले करदा होवे किवें बाबा शबीर आदिन मैं आवा ही ना ते अगे तू दोए हाथ मत्थे ते रखदा है आदे ना बाबा तू ज़ईफ है बर्दाश्त ना कर से हाथ ते हाथ रख के आदिन हाथ चा मैं इब्राहिम नहीं मैं हुसैन अकबर हाथ चाया शबीर दी नजर पै गई मावा भेड़ा पर्देदार इस तरह पर्दे होना रात दिस पहर च बह किस वेड़े रोंदियां पईयां जुमला इन्हां दे वंडे दा तुहानू समझ आवे हाय करे आए अकबर हाथ हटाया शबीर दी नजर पै गई अकबर बरछी लगी जी बाबा कह मारी बाबा उन्हें कमीनिया मारी अकबर दर्द होए ही नहीं बाबा तो फिर रुन्ना क्यों है बाबा मैं रुन्ना शबीरा दिन तेरे हक्कल दी आवाज तो खैमिया तक गई है वो आदे बाबा मैं रुन्ना इससे गल्ला उसने बरछी मार के ताना मारे है जेड़ा तेरे अकबर दा जिगर मुका गया है हुसैन आदिन दस सकते हैं आदे बाबा मेरे करीब हो शबीर करीब हो आदे बाबा उस बरछी मार के आखे मैं सुने तेरा प्यू बड़ा साबा है आज तेरे सीने चो कड्डे ना फाल बरछी दा ते बाबा बस वो गल रो आ गई शबीर आदिन कड्डा बरछी आदे हाँ बाबा ये गल दा ख्याल रखिया है वो जिन्हें बरछी मारी है ना टिब्बे दी ओट नाल वेखदे पे शबीर आदिन कल्ले नहीं वेख रहे हो वेख 1.25 लाख नबियां दी कतार है मावा भेड़ा वो तुहाडे हिस्से दी सतर है तुहानू समझ आवे हाय करे है पुत्र दा इन सार हाथ रख के शबीर थोड़ा जिहा जख्मी हाथ बुलंद करके इन हाथ दा इशारा करके पैदे अली अकबर जी बाबा ओ काला बुरका दिसे आदे हाँ बाबा हुसैन आदे नो दादी हाजिर है आदे बाबा फिर इंज बरछी नहीं कढ़नी सज्जे पासे उठ मेरे खब्बे पासे आ अकबर कोई राज है नहीं बाबा तुहाडी कांडे खैमे वाले पासे मत दादी हाजरा इन आखे मां वाले पासे कड़ करके पुत्र दे सीने तो फल बरछी शबीर उठे अली अकबर दे खब्बे पास अकबर इजाजत से जी इजाजत से कोशिश करी मैं बरछी कढ़नी है अच्छा बाबा अकबर तू हिलना नहीं बाबा तुसी बतूल दे पुत्र हो मैं तुहाडा पुत्र हो के वादा पिया करदा बाबा मैं नहीं हिलदा हुसैन आदिन इजाजत से जी इजाजत से मुल्तान आलिया शबीर नादे अली पढ़ के खब्बा हाथ अकबर दे सीने ते रखे है सज्जा हाथ बरछी छुपाए पहला हिलावा दिता जमीन हल गई है आसमान हल
حسین دی نظر پہ یہ دو ہاتھ نے جڑے اکبر دا سینہ پہ ملدے سیدہ دے کانے ہولے ہولے آواز آئے نہیں سناتا دادیاں نو پوترے بڑے پیارے او میں تیری ماں بطولہ میں بکیا چھوڑ کے ٹورائی جتنے عزادار ماتمی جوان ہو 2 منٹ دی پڑھائی رہ گئی میں ہاتھ بدی کھڑا کوشش کرے آئے ماتمی دی ہائے بلند ہوئے ساری سینے تے ماتم دا ہاتھ آوے کیوں اکبر دی ماں لیلہ دی منے ہر جگہ میرے پتر دی شہادت نہ پڑھی کرو ذاکر شہادت پڑھ دے جوان وین نہیں کر دے پر دے اندرو لیلہ زینب دا ہاتھ نہ کے ادیے نہ روکے پتا میرا اکبر کے نہ سونا شبیرہ دن کے میں کڈا دے بابا انجنہ نکل سی جدو ہی میں علی اکبر دی شہادت پڑھی میں اس وین تے آکے موت منگی میں آج ہی پیادا میرے اللہ میرے جدنی سا مکن علی اکبر دی برچی دے اس وین تے مکن آدھے بابا میں ویکھیا برچی دیا 3 نوکا 3 نوکا مڑی ہوئی نوکا میریاں پسریاں پھاس گئیاں شبیرہ دن کے میں کڈا دے بابا ہاتھ پچھے کر لے 2 زانو میرے سینے تے رکھ شبیر بسم اللہ پڑھ کے 2 زانو اکبر دے سینے تے رکھے آدھے بابا ہن اللہ اکبر پڑھ کے ہلاوا دے شبیر برچی کٹیے کلی برچی نہیں جوان دا جگر ہی آیا ہے اس ویلے سیدہ دے نانا تیرا دین آخری وین کاڑ لئی شبیر برچی رات چشمہ بن کے رڑھنا شروع ہوئی مٹی کھا کے شفا بن گئی سیدہ دے بول میں بٹھڑا ہو گیا اکبر نہیں بولیا سیدہ دے بولیا میں وعدہ کر رہا اکبر آدھے بابا کہنے نال سیدہ دے اکبر میں بہنہ نال وعدہ اس نے منہ مدینے آنے پاسے کر کے پیادہ ہائے سگرہ برچی لگ گئی ہے میرے ملن دی تانگ لہا سیدہ دے اکبر تو جوانے میں ضعیفہ ہاں بابا کچھ تو کر کچھ میں کردہ اکبر بسم اللہ پڑھ کے پیو دے گا لشباہی پائیاں شبیر نٹھے جو اکبر دی اکھی بان پیو دیاں سیدہ دے اکھا بان نہ کارو خیمے نیڑے آگے نہیں آدھے بابا ٹور سکنے ٹور میری اکھا بان پیو دیاں شبیر قدم تیز جائے اکبر دا سال لہن لگ بھی ہے پتر دی اکھا بانوں دیا ویکھیاں خیمے آلے پاسے بائی ودھا کے آدھے نو جنہ ملنا ہے جیندے علی اکبر نو ہون جلدی باہر آ سیدہ دے میرا نہیں بچنا میں اعلان کر گیا صاحبین محترم یہ تھے جناب سید نجم الحسن شیرازی تشریف لاتے ہیں شاعر آل عمران جناب شوکت رضا شوکت وہ خطاب فرمائیں گے ان کے بعد آج کے آخری مجلس کے مداخان جناب ملک علی رضا کھوکر خطاب فرمائیں گے یہ اعلان سماعت فرمائیں جمعرات 18 غدیر کی شب امام بارگاہ جوادیہ اندرون دلی گیٹ میں جشن عید غدیر ہوگا جلسہ سے جناب علامہ سجاد حسین جوادیہ لاہور خطاب فرمائیں گے تمام مومنین سے شرکت اجزا ہے اور 14 جولائی اسی جگہ کربلا دربار شاہ چند میں زوار سے لنگا کے زیر تمام صبح 10 بجے مجلس کا آغاز ہوگا جس میں ملک بھر کے علماء اور ذاکرین خطاب فرمائیں گے تشریف لاتے ہیں جناب شوکت رضا شوکت یہ مشروع احمد ہے اس کی مدد مائیں زیارات پہ جانے اس میں جتنی امداد ہو سے کر دیں کتنی دیر ہے اچھا ٹھیک بیٹھ کرنے کے نہ بیٹھ